ابو جہل دا بیٹا اکرمہ لجپال آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حضور نے اسلام دی دعوت دتی تے عرض کیتے اے مسلماناں دے نبی تسی اللہ دے نبی ہون دا دعویٰ کردے ہو تے میں دلیل منگنا ہوں آپ نے فرمایا اے کیڑی عرض کیتی کہ میں اس ٹائم دریا دے کنارے تے ہاں ندی دے کنارے تے ہاں پرلی سائڈ تے وی پتھر نے تے ارلی سائڈ تے وی پتھر نے اگر او فلاں جڑا پتھر ہے نا پانی دے اوتے تہر کے آوے تے آ کے تواڈی رسالت دی گواہی دےوے تے پھر میں تو اللہ دا نبی تسلیم کر لواں گا۔ حضور نے ارشاد فرمایا بس اینی کو گل کہ پتھر دی فطرت اگرچہ باریک جی کنکری بھی ہوئے تے لیکن پانی دے اوتے تیر نہیں سکتی۔ پتھر دی ایک ہے تے ایک فطرت ہے کہ پانی دے اوتے تیر نہیں سکتی ہے، کنکری بھی چھوٹی جی۔ حضور نے جدو دعویٰ کر چھڑیا انہیں دلیل منگی تے لجپال آقا علیہ الصلوۃ والسلام نے این کر کے پتھر والے اشارہ کر کے فرمایا بھی پتھر فلاں پتھرا آ کے میری رسالت دی گواہی دے ہا۔ تے جدو پتھر چلیا تے آ کے حضور دے قدماں وچ آ کے تے حضور دے قدماں نو بوسا لے کے تے این کر کے پتھر ہوا دے وچ سامنے حضور دی بارگاہ دے اندر کھڑا ہو کے عرض کردا ہے کہ سونیا میں تے تیری رسالت دی گواہی دینا وا کہ اشہد ان لا الہ الا اللہ واشہد انک محمد رسول اللہ۔ سونا تسی اللہ دے سچے رسول بن کے آ گئے ہو تے اکرمہ ہاتھ بن کے آکھ لگا ہلے دلیل مکمل نہیں ہوئی، ہلے میری جڑا منشا پوری نہیں ہوئی۔ حضور نے فرمایا ہور کی چاہندا وے؟ عرض کیتی سونیا اگر اے پتھر اسی طرح تر کے واپس جاوے تے پھر اپنی جگہ تے سیٹ ہو جاوے تے پھر میں تو اللہ دا رسول مننا گا۔ حضور نے فرمایا اگر پتھر جگہ چھڈ کے آ سکدا ہے تے پھر میرے حکم تے واپس بھی اوتھے جا بھی سکدا وے۔ تے پتھر نو حضور نے فرمایا اے پتھرا چلا جا تے میرا بھی دیدار اے آندا وے کہ پتھر بھی بول کے اے ہی آندا ہے کہ یوہا دے لب ذرا کھول کملی والیا، یوہا دے لب ذرا کھول کملی یوہا دے لب ذرا کھول کملی والیا، میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا، میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا۔ اکرمہ جڑا حضور دی بارگاہ دے اندر کھڑا ہوئے پتھر پانی دے اوتے تہر کے واپس اپنی جگہ تے جا کے کھڑا ہو گیا، جس جگہ دے اوتے ہل کے آیا سی اس جگہ دے اوتے جا کے سٹ ہو گیا وے۔ حضور نے فرمایا اکرمہ ہور بول، اگر آکھنا ہے تے سارے پتھر آ کے تیرے نبی دی گواہی دے دیون گے۔ ہتھ بن کے کردا وے سونیا اگر پتھر تیری رسالت دی گواہی دے سکدے نے تے پھر وی مینوں اپنا کلمہ پڑھا کے مسلمان بنا کے اپنا غلام بنا لو۔